اچھی بولو تھلے کوئی تے مکے مدینے دیا سڑکاں بورے والیاں نہیں گیا اتنے لد آ اتنے لد نہیں گئی اتنے تو جو مرضی گند تے میں کئی گڈیاں والے ویکھے نے سارا کچھ کھا کے گند سڑک سے سٹی ہوں تو لوگوں کا کیلے تو تلک کے جنابے والا دھون ٹوٹ جاتی ہے ساری قوم تو انج دی اپنا گند سڑک سے سٹ دیں کچھ انج ہی ہے کہ نہیں رانا صاحب گل بڑی وڈی سی اے کنا مجمع اج وعدہ کرو نماز جیڑی ہے کسی حالت بھی معاف تے تانوں حضرت میں پڑھا رہا سا قصور جمعہ نیری آئی وہ اکثر مینوں باہر تمبواں چ جمعہ پڑھانا پیندا دنیا ہی بڑی ہوندی مسیتاں چھوٹیاں وہ تمبو ڈگا وہ بانس انجنوں تے شیر میرے چ نہ وہ کپڑا لگا تے میں ممبر تو اتر کے تھلے کھلو گیا تمبو تھلے آ گیا مینوں اودن سمجھ آئی الصلاۃ عماد الدین وہ اج تمبو دا وانس ستون ڈگا تے تمبو نہیں رہا اپنی حالت چ کرامت تھلے ڈگا ہے میں کہا لوکو نبی پانے ایویں نہیں کیا نماز دین دا ستون ہے جدا نماز والا رکن چلے گیا دا سارا اسلام ہی زمین تے ڈگ پیندا ہے او دا سارا اسلام ہی زمین تے ڈگ پڑھ لے نماز ادا کر لے زکات نو نیکیاں دا بیج بیجی اٹھے ادھی رات نو ویکھ لے کرون پر سر اتے چا گیا کچھ نہ کمایا ہی ویلا ستیاں وے آ گیا اٹھ جاگ مسافر ویلا موت نیڑے آ گیا ویکھ لے راجے رانے چھڈی جاندے نے جہان نو ویکھ لے کرون پار سر اتے چا گیا کچھ نہ کمایا ہی ویلا ستیاں وے آ گیا اٹھ جاگ مسافر ویلا موت نیڑے آ گیا مدینے دی عورت فوت ہو گئی پراواں نے دفن کیتی واپس آ گئی آندے اماں جی میرے کاغذ میرے پیسے قبر چ ڈگ پے وے پتر کسے نو دسی نہ چوری چوری قبر پھول کے پیسے لے آیا تے پھر مٹی پایا انہیں ویرا قبر پھولنی شروع کرتی مدینے دا قبرستان مدینے دی عورت امام قرطبی نے تفسیر قرطبی دے اندر لکھے آئے نا آؤ ذرا لفظ سنو آلائی کہندے نے مدینے دی عورت ادھے پرا نے مٹی لاؤنی پرا کرنی شروع کرتی جڑے والے سلیپاں دے نیڑے جا رہے ہیں تے وچوں چیخو پکار دی آواز آن لگ پئیے میت نو عذاب ہو رہا ہے نا اللہ پردے رکھے نے تم ہی پردے رکھیا کرنا جدو جناب قبر کھولن لگا پہلی سلیب چکی نا وچوں اگ دے لبو باہر نکل آئے انہیں ویرا سلیب رکھی مٹی پائی تے پیچھے دوڑایا روندا روندا اپنی ماں نو آن کے کہندا ہے نی اماں مینوں دس میری بہن دے کیڑے گناہ سی وے پتر مریاں دے عیب بیان نہیں کری دے اوے تیرا اسلام تے عام گناہگار دے عیب بیان کرن دی مرن تو بعد اجازت نہیں دیندا تو صحابہ دے کردار تے لمبیاں تقریراں کرنا پیا بنیا جے اپنی ماں نو کہندا ماں جی مدینے دی میری بہن دفن مدینے وچ دا گناہ کیے وے پتر مریاں دے عیب نہیں بیان کری دے نہیں اماں جان تانوں دسنا پے گا کہندی سن وے میرے پترا وے پتر دیاں دو عیب نے اے تیری بہن دیاں دو وڈیاں غلطیاں نے ایک نماز پڑھدی سی پر ویلے کویلے پڑھدی سی بے نماز را کن میرے وال کرن مدینے دی قبرستان تے عورت بھی مدینے دی تے جنازہ بھی کسے مدینے دے رہن والے نے پڑھایا ہے تے قبرستان بھی مدینے دا ہے تے نبی پاک دے شہر مدینے دا قبرستان تے امام قرطبی لکھ دینے خودی مان دیئے اے نماز پڑھ دی ضرور سی پر ویلے کویلے پڑھ دی سی جڑا نماز نہیں پڑھ دا او دا کی بنے گا جدی قبر دے ویچ نماز پڑھیاں سواجی عذاب ہو رہا وے کہ نماز پڑھ دی سی پر ویلے کویلے قرآن کہندہ ان الصلاة کانت علی المؤمنین کتاب اقیم الصلاة ولا تکونوا من المشرکین
युकीमून अस्सलात व मिम्मा रज़क़नाहुम युनफ़िक़ून। फरमाया उलाइका हुमुल मुमिनूना हक्का लहुम दरजातुन इंदा रब्बिहिम व मग़फ़िरतुम व रिज़्क़ुन करीम। अल्लाह ने कहा जेड़े नमाज कायम करते ने फिर मेरे रस्ते च खर्च करते ने उलाइका हुमुल मुमिनूना हक्का, यही हक ते ने। आज किन्ने बंदे ने जेड़े आंदे ने मसीत बना लो पर नमाज दा ना किया। तवज्जो भी तवज्जो पुत्र तवज्जो, छोड़ो सुता रहन दो बच्चे, सुता रहन दो, तू चरखा कताउना ध्यान कर बस। हैना मजमा हालक ने फरमाया पर कहू मार गई रकू करो, रकू करने वाले आंदे नाल अकीमुस सलात व आतुज़ ज़कात, नमाज कायम करया जे ज़कात अदा करया जे। या अय्युहल्लज़ीना आमनुस्ताईनु बिस्सब्रि वस्सलाह इन्नल्लाह मअस-साबिरीन। अल्लाह ने कहा जो लोड़ पै जाए सजदा करके मेरे को मंगया। बोलो जो लोड़ पै जाए, पंजाबी तर्जमा करा सजदा फिर तुम समझ आऊ। आजा मंग ले जो कुछ चाहना है, हुण कहो सुभान अल्लाह। या अल्लाह जिन्ना सुभान अल्लाह कहना इन्ना दवी जिन्ना खूहां च पानी। अल्लाह जेड़े फिर कंजूस करते पे ने मौला थोड़ा जा थोड़ा दवी। हाले भी जेड़े नहीं बोले मौला अगला भी वापस ले ला। हुण वेख्या बोले भी कहते मौलवी वेला करके ना कल तक। हुण सुभान अल्लाह कहना ही, हुण मौका ही छुट्टी खुली, हुण थोक ना कमी। आजा मंग ले जो कुछ चाहना है, तेरा रब हाँ क्यों शर्माना है, बुए गैरां दे क्यों जाना है, मेरे मिलने नू लगदा कराया नहीं, मैं कोई दूर महल बनाया नहीं, चौकीदार भी कोई बैठाया नहीं, खाली हाथ आवें झोली भर देवां। फरमाया कुरान कहंदा इस्तस्तगीसूना रब्बकुम वस्तजाब लकुम अन्नी मुमिद्दुकुम। खालिक ने फरमाया सूरत अनफाल, कमली वालिया नबी पन इंजा चुक के मंगया। बदर दी जंग किवें मंगया? कमली वाले सजदे च पैने वसजुद वक्तरिब। नबी पाक सजदे पे अरमाल देना है, करमाल कपड़ा कपड़ा नहीं, कपड़ा कपड़ा चलो लियाओ। इंज करके मोढे ते नबी पाक दे काली कमली हुंदी सी। सरकार सजदे पै ते चादर जमीन ते डिग पई। ते सदीक ने चादर फड़ के मोढे ते रखी ते सरकार नूं कहा सोहणिया तुहाडा रब तुहानूं जाया नहीं करेगा। अल्लाह ने कहा सोहणिया जबरील छेती जा नबी करीम नूं कही सरकार सजदे पैने आमनुस्ताईनु बिस्सब्रि वस्सलाह। सजदे पैने अल्लाह ने फरमाया सोनिया जाके कह दी अन्नी माकुम, सोनिया कल्ले फरिश्ते नहीं ताड़ा रब भी ताड़े नाल लड़ेगा। हे खुदा तुहानू पै जे 5000 की लोड़ ते बूआ खड़वाओ मौलवी अब्दुल हफीज दा, मौलवी अब्दुल रशीद दा, नासर मदनी दा। मैं तो उक्का ही नहीं खोलना, कैमरे च वेख के आखना मौलवी घर
वड्डे बंदे मौलवी जिन्ने ने वो कित्थे रात नूं मिलदे तवज्जो ते ऐ जे तुहानूं मिल भी पैण इत्थों वाले ते 3 वजे उन्हें अखां मलदियां आखना किधर आए जे बोलो तुझ पै जा इन्ने बंदे जे बोलो 3 वजे उन्हें आखना किधर आए तो उन्हें आखना है हाँ माशाअल्लाह होर लिया अल्लाह तेरी उम्र च बरकत पाए ते जा सारी उम्र तेरी बेगम तेन बिस्मिल्लाह वेलकम टू बैक होम कवे जिन्हों बीवी बिस्मिल्लाह कवे उहदियां थकावटां उतर जांदियां सच्ची गल कर अल्लाह जिन्ने बैठे ने सारिਆਂ ਦਾ सलूक बना दे रात दे 3 वजे होण बूरा होवे अंपायर माल दा मेरा यार है साकब भट्टी वो होवे रात दे 3 वजे तुसी बूहा खड़काओ बाहर आउण हाँ जी जनाब कौन वो जी मैं फलाना मानंता तुसी कौन आप कौन है मन दक्कल बाप दरवाजे पे कौन है वो कहे जी मैं फलां अच्छा किधर आया अखा मलन ते अगला नींद चो वो जी मैनू 5000 की लोड़ हुण मौलवी पैसे तो नहीं देने मौलवी आखो तू किधर आया वही मैनू पीड़ हो रही दम कराना मौलवी ने आना सवेरे 5 बजे मसीते आ जाना ही मैं मर जाना तू 3 बजे आ गया बंदा बंदे कोल जिन्नी लेट जाएगा उन्नियां झिड़कां बहुतियां खाएगा अल्लाह आंदा रवां जागदा मैं कदी सौंदा नहीं राखी जग दे करां अंग लाउंदा नहीं तू फिर भी मेरे बूए आउंदा नहीं मारा सद मैं आप सवाली नूं क्यों छड्या मेरे दर आली नूं देवां दान ना मोड़ा खाली नूं पढ़ ला इलाहा इल्लल्लाह अल्लाहु अकबर अल्लाह की आंदा है मेरे मिलने नू लगदा कराया नहीं मैं कोई दूर महल बनाया नहीं चौकीदार भी कोई बैठाया नहीं खाली हाथियां में झोली भर देवां तेनू माल औलाद मैं जर देवां तेरी हर मुश्किल कर हल देवां पढ़ ला इलाहा सारे पढ़ो टेक ला के चन्न बैठा पढ़ उच्ची पढ़ सुभान अल्लाह पढ़ तू जवानी च टेक लाई है अजकल मुंडिया साथ साथ नहीं है तू सही जवान आ टेक नहीं लाई है मेरा यार की ना तेरा हाथ मिला ये मेरा यार है पुराना मोहम्मद शफीक अल्लाह दे ते भाई शफीक ही हो अल्लाह ते मेहरबान ही हो अच्छा भी किन्ने बंदे ने बूरे तो लैके बिहाड़ी तक एक मुफ्ती एक पीर एक आलम एक वजीर एक सखी विखाओ जड़ा रोज़ बूरे च ऐलान करे आजा मंग लै जो कुछ चाहना है एक सब तो करीबी रिश्ता बंदे दा मनन वाला सौरे हुंदे बोलो की हुंदे ने सौरे 3 बार बंदा ओहदे कोल धार मंग ले ना साले कोल बौना छड़ देंदे सस गोभी खवाना शुरू कर देंदी सौरा फोन सुनना छड़ देंदा मशवरे च बौना छड़ देंदा अल्लाह पाक दे दरबार विचों जो दिल चावे ओह यार मंग लै गल तेरे मंगन ते मुकनी भावें फुल मंग लै भावें खार मंग लै ओदे खजानियां विच नहीं कमी आउंदी एक वार छड़ के लख वार मंग लै मदनी आखदा है सारा जग छड़ के कमली वाले मुहम्मद दा प्यार मंग लै
سارا جگ چھڈ کے کملی والے محمد دا شیخ القرآن ایویں نہیں سی کہندے ہوندے تساں آپے ہی فیصلہ کر لینا اے مجلس خاصاں آماں دی پتر میرے التحان کرنا ماں جی کچھ نہیں پھسیا ساڑھے پنجابیاں دے ہاتھ نہیں نہ کھلوندے وہ دا نواں کھرکی جاندہ سنو شیخ القرآن مولانا محمد حسین شیخ پوری گزرے نے آندے نے تساں آپے ہی فیصلہ کر لینا اے مجلس خاصاں آماں دی جتھے نیویں پالی اب بڑے پرا لینا کڑاکا نکل لگا ارے کہتے نا جی بڑے پرا ورگا سمجھ دے جتھے نیویں پالی نبیاں نے پڑھو جتھے نیویں پالی چلو میں ایک رعایت دینا نبیاں دا منن والا او بولے باقی بے ایمان چپ رہن میں انہوں نے کچھ نہیں کہنا ہن ویکھنا ہے جتھے نیویں پالی ہجے چس نہیں آئی اینا مجمع سی ٹھنڈ پہ جانی چاہیے جتھے نیویں پالی کی رہ گئی گل اماماں دے میرا نبی امام دا نال سرور دو جہاناں دا میور درود سلام دا آ مرشد نبی نو من سجنا تینو عظمت ملے سلاماں دا آندے نے مکے چن چڑھے آ جگ لو ہو گئی مکے چن چڑھے آ جگ لو ہو گئی تے سونا کفر دی رات مکان آیا راہوں پھلیاں جاندیاں راہیاں نوں تے سونا جنت دارا وکھان آیا تے میں وچ وعدہ کیتا ہے قرآن چ وعدہ نہیں کرنا حدیث چ وعدہ نہیں کرنا دین چ وعدہ نہیں کرنا میں شیر پڑھایا اگے ودایا ہے ادھر پچھو دھیان کری پتر توجہ میں شیر ودایا اگے میں کیا مکے چن چڑھے آ جگ لو ہو گئی تے سونا بتاں دا راج مکان آیا پیشاب پیون والیاں نوں تے سونا زمزم دا جام پیان آیا اللہ بی بی مدینے دی آندھی ہے دا پہلا گناہ میں جاننی ہے نماز پڑھ دی سی پر ویلے کویلے پڑھ دی سی جڑا ویلے کویلے پڑھے انہوں قبر دا عذاب جنہیں کدی پڑھی نہیں او دا کی بڑے ہندی پترے دا دجا گناہ سی تیری بہن لوکاں دیاں گوانڈیاں دے کندانا لگ لگ کے گلاں سن دی سی قرآن آندا ولا تجسسو کسے دی جسوسی نہیں کرنی ایک کان لا کے گلاں سن دی سی سویرے محلے چ چگلی کر دی سی اللہ نے انہوں قبر دا عذاب دیتا قبر کی کہندی ہے میں وچ ساپ اٹھویں زہری تو بہنتر آق نامی میں وچ فرش فروش نہ کوئی تو فرش بنامی میرا میں وچ ساپ اٹھویں زہری تو بہنتر آق نامی میں وچ دل پر چانا کوئی ساتھی نال لے آویں میں وچ کوپ ہنیر ہنیرا دیوا بال لے آویں قبر کہندی کلے آنے اندھیرا بڑائی سپ بڑے ٹھوئیں بڑے سارے خرچے رحمانیہ مسجد چ لے کے حضرت مولا علی پاک لنگے نا تے ایک مسجد چ دیوا پہ بلے حضرت تمیم داری صحابی رضی اللہ تعالیٰ نے دیوا بالیا تے مولا علی پاک نے جو کھڑکی چو چمکیا مسجد روشن ہوئی تے آپ نے دیوا ویکھ کے کیا مولا علی پاک نے
دیوا ویکھ کے کیا مسجد نو روشن کرن والے اللہ تیری قبر روشن فرمائے جیڑا مسجد چ خالی روشنی کرے اللہ دی قبر روشن کر دے گا میرے بھائیو اس مسجد دی اتے سولر لگنا تے جیڑا بندہ اپنی ماں دی قبر تے ٹیلاں لاؤنا چاہتا ہے نا ٹیل نہ لاوے پکی قبر بناونا گناہ ہے وہ اپنی ماں دے نا دی ایک پلیٹ مسجد تے لا دے سولر دی جب تک لوکی وضو کرن گے پانی پین گے نبی پاک نے کہا دوست کی جنتی نو کہے گا میں تینوں وضو کرایا سی مینوں جنت لے جا تے جنتی انہوں باؤں پھڑ کے جنت لے جائے گا ایک بندہ کہو تو ٹوٹیاں تے مسواک رکھی پھڑی سی انہیں کہنا میں پھڑی سی انہیں کہو میں رکھی سی آج میں دوزخ چاہیا آپ مینوں تے لے کے چل وہ جنتی وہ دی باں بھی پھڑو تے لے جو جنتی کاندھ ٹپو تے ادھر جنت اللہ کہن گے ایک پھیرا اور ماریا پھر آ جو پھر اللہ کہن گے ایک پھیرا اور ماریا پھر آ جو پھر جنتی آکو مولا کریم میرے آ گئے اللہ آندہ میرے الوے اللہ ایک مٹھ بھرے گا دوزخ چو اب مولویوں دا پروگرام بڑھنے لگا جی اڑے مولوی آندے نے بھی ساری دنیا دوزخ نو جانی ہن اللہ دی مٹھ دا کسے نو اندازہ ہے گا ان شرک لظلم عظیم صرف اللہ نہ شرک کرنے والے ہی اودے چ رہنا ہے باقی سارے جنتاں دے مہمان ہو جانے اوے بولو دوزخ بھریا تے شیطان خوش ہونا ہے تے جنت بھریا تے رحمان خوش ہونا کوئی اپنے شریک نو خوش ویکھنا چاہتا ہے تسی نہیں اپنے شریک نو خوش ویکھنا چاہتے تے اللہ اپنے شریک نو خوش کرے گا شیطان نے چیلنج نہیں کیتا میں جنت دے بوئے کے بہ جانا میں وڑن دینا ہی کوئی نہیں کہے تے اللہ نے کیا آخری سانس تے بھی انہیں کہتا نا کہ مینوں معاف کر دے تیرا شریک کوئی نہیں مکی صاحب نے کیا لینے والے مجھے آ گئے قابل رشک موت مینوں کہندے نے انج کیا آوے گا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی انہاں کیا آوے گا جدے وال تینوں لے کے جا رہے ہیں گھبراویں نہ گھر والا تیرے تے راضی ہے سونی صورت والے فرشتے جدو سامنے آئے تے مکی صاحب کہندے نے پروفیسر عبداللہ باولپوری دا پتر تے لختے جگر تے چان مکھن کہندا ہے او ناصر حمدانی گواہی بن جا لینے والے مجھے آگئے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ و اشہد ان محمد اللہ کی قسم میں کہتا ہوں کاش مکی صاحب کی جگہ اس دن میری موت ہوتی ہم نے اس دنیا میں رہ کے کرنا کیا ساری دنیا کی بہاریں ہم نے دیکھ لی اللہ کی قسم اٹھاتا اس ممبر پہ بیٹھا ہوں میں اپنے لیے نہیں جی رہا میں کسی کے لیے جی رہا ہوں اس دنیا میں کیا نیا دیکھنا مکی صاحب کی موت کوئی عام مومن کی موت بولو فرشتے سونی صورت میں آئے ہوں اور بندہ کہے لینے والے مجھے آگے اس دن سے میں نے یہ شعر بار بار پڑھنا شروع کیا ہے جدو آخری خون سائے اللہ پڑھا لا الہ الا اللہ پڑھو جدو آخری خون سائے اللہ پڑھا لا میری لگی توڑ نبھائے اللہ پڑھا لا تاڑی کئیاں دی 27 سال عمر نہیں تے میں 27 سال جمعہ پڑھاؤں دیا ہو گئے 1000 تو اتے مسجد بنوا چکے ہوں اللہ دے فضل 1000 تو اتے جدو آخری ہون سائے اللہ پڑھا لا الہ آپ پچھلے مہینے میں بہاڑی جمعہ پڑھا ہے تے میں اکو جمعے چ بندیاں نو کیا مسجد بنا دو ساریاں کھڑکیاں مان لیاں دروازے مان لے واٹر پمپ مان لے ٹوٹیاں مان لیاں اٹا مان لیاں بجری مان لی ریت مان لی سریا مان لیا لوگ ارشد خلیل صاحب والی مسجد اکو جمعے میں کجرالے جمعہ پڑھایا تے قلعہ میاں سنگھ اکو جمعے چ بیبیاں اتنا سونا میرے ہاتھ چ دتا مسجد اکو جمعے چ بن گئی اللہ پاک کام لیندا بندیاں تے میں تانوں بھی کہنا جیڑی رات سون لگے اے کہنا نا کہ پرسوں میں کام کراں گا انہاں دا فجر والے اعلان ہو جندا فلانا فوت ہو گیا
ਕੰਮ ਵਿੱਚ ਹੀ ਰਹਿ ਜਾਂਦਾ। ਘੜੀ ਚੱਲਦੀ ਚੱਲਦੀ ਰੁਕ ਜਾਣੀ, ਜਦੋਂ ਚਾਬੀ ਉਮਰ ਦੀ ਮੁੱਕ ਜਾਣੀ। ਨਬਜ਼ਾਂ ਰਹਿਣ ਹਕੀਮਾਂ ਦੇ ਹੱਥ ਫੜੀਆਂ, ਹੌਲੀ ਮੌਤ ਵਾਲੀ ਸੀਨੇ ਠੁੱਕ ਜਾਣੀ।